اللہ کہنو دیوے پتر تے دھیا کئی شو دے محروم کہنو دیوے پتر تے دھیا کئی شو دے محروم تقسیم خدا دے ہاتھ وچ لکھیا جو مقسوم تقسیم خدا دے ہاتھ وچ لکھیا جو مقسوم امب انار کھجور تے کلو امب انار کھجور تے کلو امب انار کھجور تے کلو جوس پی لے دے اللہ اللہ دے دے اللہ ہر شے دے دے اللہ اللہ دے دے اللہ ہر شے دے دے اللہ سلطان جہان دے جت جگ دے سلطان جہان دے جت جگ دے او در ہے رب اکبر دا جو عرض سماجا والی ہے داتا کل دہر دا او جنی آس تے دنیا پئی وسدی ہے تے کوئی پردہ ہے یا بہر دا اس مالک دادم دھر فردوسی جڑا ہر مشکل حل کردا اے بھائی ہون واپس ول کو بھولیا رہی کہ جڑا راہ چلے راہ نہیں تینوں احساس دا راہ لاوا ہو سے زندگی بھر گمراہ نہیں تو جڑا شہر گتی بھی نیڑے وسدا ہے تو انہوں چھوڑ کے دور خدا نہیں او دے آتے شفا مرزا دی طاہر کسے ہور دے کون شفا نہیں شفا کون دے دے دھیا پتر کون دے دے موسم دی تبدیلیاں کون لے آدھے سردی تو گرمی گرمی تو سردی ایمان والے امیر غریب سارے نظام کون چلے جائے ہیں جی سارے نبی سونے سارے نبی عالم سارے نبی حسین سارے نبی جمیل نبی سونے ہوندن سارے نبی سونے پر ساڑھا نبی سارے سونے دا سردار سارے نبیوں اللہ نے اپنا دیدار کرائے کسے نبی نو دیدار دی جھلکی کسے نو خون دے اندر کسے نو جناب والا چھری دے تلے آرے دے تلے تور پہاڑ دیتے کسے نو مچھلی دے پیڑ دے اندر تیرے میرے سن نبی نو اللہ نے اپنے کول بلا کے اپنے آمنے سامنے بٹھا کے اپنا دیدار کرایا ہے اکن سبحان اللہ سواریاں بھیجی سو جڑی سواری جناب والا مکہ